Hadi Gold, an Islamic record label. نبی پاک دی میراج شریف دے حوالے نال میراج لفظ عروج تو مشتق ہے. عروج دا معنی بلندی. شب میراج اللہ نے اپنے محبوب نو بلندی عطا فرمائی کہ جڑی رب نے کسے نبی نو بھی عطا نہیں فرمائی. انبیاء دے عروج دا اللہ نے جدو قرآن مجید وچ ذکر فرمایا تو رب تعالی نے کسے نبی دے بارے فرمایا پر رفعہ اللہ الیہ فرمایا اساں حضرت عیسیٰ نو اپنے وظیفہ تے بلندی عطا کیتی. ادریس علیہ السلام نے زندہ آسمان ول عروج کیتا تے رب نے فرمایا ورفعناہ مکانا علیہ فرمایا اساں انہاں نو بلند مقام تے مقام وظیفہ تے بلندی عطا کیتی. جدو آئی نا مدنی دیواری تے اللہ نے فرمایا ورفعنا لک ذکرک. عرض کیتی یا اللہ دوسرے نبیاں دی واری بھی لفظ ورفعنا تے اپنے محبوب واری بھی لفظ ورفعنا. فرمایا انہاں نبیاں دی ذات نہ لفظ ورفعنا اے قبلی والے تیرے ذکر نہ لفظ ورفعنا اے. کائنات نو دسنا چاہنا کہ اینی بلندی میں کسے نبی دی ذات نو بھی عطا نہیں کیتی جنہیں میں تیرے ذکر نو عطا کر دیتی ہے. بھائی گزارش ہے مینوں پتہ ہے کہ رات دے 2 بجے میری تے روزانہ واری آخر تے آندی پورے پاکستان وچ جتنے توسا سنا خان تے نقیب صاحب سنے اے رات وی میرے نال سن. اسی میں رات بھی گوجرا ساں تو ٹوبا ٹیک سنگھ اور اس تو پچھلی رات فیصل آباد ساں. اسی سارے اکٹھے روزانہ کدھرے نہ کدھرے پاکستان دے خطے چونا ہوندا اے تو ہن بھی میں حافظ آباد تو تقریر کر کے تہاڈی خدمت چ حاضر ہو رہا ہاں. صبح جمعہ المبارک بھی ہے مینوں پتہ کہ چونکہ میری واری سارے تو آخر تے آندی ہے رات نوں تو تسی بھی بیٹھے رہندے ہو. چلو اسی صاحب نے آنا تو پھر بیٹھے رہنے سنتے ہو سارے برداشت کرتے رہندے ہو. تو میری کوشش یہ ہے کہ میں تھوڑے وقت جامے اور زیادہ گفتگو کر جا. وہ واسطے ہوں میرے جاگ کا مجمع چاہیے بھائی. تو کوشش کرو بھلا ایک بار سارے سبحان اللہ کہہ کے وکھاؤ میرے. ایک کوشش اور کرو بھلا. رات کے 2 بجے بولنا بھی بڑا مجھے پتا بندہ 2 بجے رات کے بولنے جو رہتا ہی نہیں تو اس ویلے بلانا بھی بڑا اوکھا ہوتا. جنی سبحان اللہ جوڑ کے رکھی ساری مینو دے دو میں نال لے جاواں. کوئی نہیں زور لگا رہے تو سٹیج والے ادھر ہیں نا سبحان اللہ بول کے بکھا رہے ہیں. میں تمہیں چیک کر رہا ہوں تو تقریر کی میں دی سننی میں ہوں دی سنا جانی. جی تو انج دی سبحان اللہ کہنی ہے تو مجھے انج دی تقریر بھی آؤں. میں اردو لیکچر بھی دے لینا بڑا سوکھا جا کام ہوتا نہ ہینگ لگے نہ پھٹکری تو رنگ بھی چوکھا. تو جی واقعی تقریر سننی ہے اپنا بکلا کھولو تو اپنا بھی تو نال دیتا بھی ہاتھ چو کے بولو سبحان اللہ. میں دعا کرنا سادات علماء آمین فرمان قبول ہو جائے. یا اللہ جڑا اچھو سبحان اللہ بولے آج تو بعد اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہے کرے. ہن جڑا اس تو اچھا بولے تے سنے سٹیج والیاں بولے او 5 وقت دا بعد جماعت نمازی ہو جاؤ گے. ہن جڑا اس تو اچھا بولے اللہ کریموں دی زندگی دے تمام صغیرہ کبیرہ گناہ معاف فرما دے وے. ہن جڑا اس تو اچھا بولے اس رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے. جڑا اس تو اچھا بولے اس سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے. تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے انہوں معراج والے رسول دی زیارت نصیب فرما دے. ماشاءاللہ ہن کم ایتھے رکھیا جی بھائی.